الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على من كان نبيا من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. آمنت بالله صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں سب الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس نے پیارے حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب الاحترام علماء کرام ثنا خانان شیرین لسان واجب القدر بزرگو عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آج دی نورانی محفل پاک و سلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے جس کے اندر احکر نور حاضری دا شرف حاصل ہو رہا ہے. میرے مسلک دے معتبر علماء کرام میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو. مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت کا شرف حاصل ہو رہا ہے. وڈا ذوق شوق ویکھ کے میرا دل لکھنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو اسی طرح جوان رکھے. آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم. اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بدبختانیاں نہیں ہوندیاں بلکہ خوش بختانیاں ہوندیاں.
اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ الحمدللہ جتنے حضرات بھی آج دی اس پاک محفل وچ آ گئے ہو سارے دے سارے خوش بخت ہو۔ دعا ہے کہ رب کائنات تواڈے بختاں نوں مزید بلند فرمائے۔ قرآن مجید فرقان حمید دی مشہور آیا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ ربیع النور شریف دا مہینہ اپنی منزل دی طرف رواں دواں ہے اور اے او مقدس مہینہ ہے جس دے اندر نبی پاک صاحب لولاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی ولادت بسعادت ہوئی اور اہل سنت و جماعت اس مہینے اندر خوشیاں مناتے ہیں۔ جڑے مناندے ہو آکھو سبحان اللہ۔ سب حضرات نوں پتہ ہے کہ یہ مبارک مہینہ اللہ تعالیٰ نے عطا سب نوں کیتا ہے پر خوشیاں جدے حصے وچ آئیاں نے او الحمدللہ ثم الحمدللہ اہل سنت و جماعت نے۔ جڑی آیت کریمہ میں پڑھی ہے رب کائنات نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتہ فبذالک فلیفرحوا، اے محبوب انہاں لوکاں نوں فرما دیو جدوں تواڈے تے اللہ دا فضل ہوئے او دی رحمت ہوئے پھر خوشیاں منایا کرو۔ اور خوشیاں ہمیشہ انہیں منانیاں جنہوں فضل ملیا ہے تے جدے اتے رحمت ہوئی۔ توجہ ہے توڑنی؟ میں آگے دس رہا سا کہ تقریباً 2-4 دن تو موسمی اثرات دی وجہ تو طبیعت جڑی ہے وہ میری خراب ہے، بخار، نزلہ، زکام، گلا خراب، لیکن میں اس دے باوجود بھی تواڈے کول حاضر اس واسطے ہو گیا کہ تسی یہ نہ کہو کہ خورے ساڈے نال جھوٹ بولے تے شاہ صاحب آئے نے۔ میں کہ جانا ضرور ہے، اے بندے نہ کہن کہ جناب دھوکھا دیتا ہے، کیونکہ ٹائم ہویا ہے اس واسطے جانا ضروری ہے۔ تو لیکن جڑیاں میں گلاں تواڈے نال کرنیاں نے وہ غور نال اگر سماعت کرو گے انشاءاللہ انہاں گلاں دا بڑا فائدہ ہوئے گا۔ میں عرض کر رہا ہوں کہ رب کائنات نے فضل تے رحمت دے ملن تے خوشی دا حکم دیتا ہے۔ پتہ چلے کہ خوشیاں اونا منانیاں نے جنہاں نوں فضل بھی ملے ہے تے رحمت بھی جنہاں اتے ہوئی ہے۔ اجے بھی تسی میری گل نوں پورا پک نہیں کر رہے، جو میں کہہ رہے ہیں اوتھے نہیں پہنچ رہے تسی۔ فضل تے خوشی اے دے ملن تے اے دے حصول تے اللہ نے فرحت دا من فلیفرحوا، فرحت دا حکم دیتا ہے، خوشی منان دا حکم دیتا ہے۔ پتہ چلے کہ اللہ دستا پہ ہے کہ جنہاں نوں فضل ملے ہے یا جنہاں اتے رحمت ہوئی ہے انہاں خوشیاں کرنیاں نہیں تے جنہاں نوں فضل لگ دے ہی نہیں یا جنہاں اتے رحمت ہوئی نہیں انہاں نے خوشیاں نہیں منانیاں اور نہیں منا رہے۔ تو جو ہے تو نہیں منا۔ اللہ تعالیٰ نے یہ جڑا فضل تے رحمت ہے کہ جنوں میں اے محبوب کہے انہاں نو فرما دیو تواندے کسے جدوں میں تواڈے تے اللہ دا فضل ہو جائے دی رحمت ہو جائے پھر تساں خوشیاں کرنیاں۔ شیخ محقق الاطلاق محدث شیخ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے اپنی کتاب مدارج النبوہ دے اندر اس سے آیت دے تحت لکھے ہے کہ اے آیت کریمہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دے میلاد دی طرف منصوب ہے۔
یعنی حضور دے میلاد نو بیان کر رہی. اگر شیخ محقق دی گل تے غور کریے کہ اے آیت کریمہ نبی پاک دا میلاد بیان کر رہی ہے تو اس آیت کریمہ دے اندر دو منصب نے جڑے اللہ نے بیان فرمائے، ایک فضل دوسرا رحمت. ہن اساں ویکھنا ہے کہ اللہ دے نبی فضل ہیں یا رب کائنات نے اپنے محبوب نو رحمت بنایا. تو قرآن اظہر من الشمس یا ایہا النبیو انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا و بشر المؤمنین بان لہم من اللہ فضلا کبیرا. فرمایا عام فضل نہیں، اللہ دا محبوب وڈا فضل بن کے آیا ہے. فضلاً کبیرا، وڈا فضل. اور دوسرے مقام تے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. ایک جہان واسطے نہیں، دو جہانہ واسطے نہیں، رب کائنات نے عالمین واسطے حضور نو رحمت بنا کے بھیجے. ہن بلا شبہ جیڑے فضائل اور مرتبے رب کائنات نے اس آیت کریمہ اندر بیان کیتے، وہ دووے دے دووے مرتبے بیک وقت میرے تے تواڈے آقا وچ پائے جا رہے. اللہ دے نبی فضل بھی نے تے رحمت بھی نے. اساں اکھاں بند کر کے اس گل نو تسلیم کر لیا کہ واقعتاً اے آیت کریمہ نبی پاک دے میلاد دی طرف ہی منسوب ہے، کیونکہ اللہ دے نبی فضل بھی نے تے رحمت بھی نے. اور رحمت تے فضل تے حصول تے اللہ نے خوشی دا حکم دیتا ہے. اگے فرمایا ہوا خیر مما یجمعون، اے عہدے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے. میں آگے شیخ محقق دی گل تواڈے سامنے کر دیتی ہے. میرے مسلک دے علماء بیٹھے نے، میں ایک اور گل بھی کرنا چاہنا. جڑے کہندے نے میلاد منانا تو جائز نہیں، یہ کیوں مناتے ہو، یہ کہاں لکھا ہے؟ میں کہ اللہ نے فضل تے رحمت دا ذکر کیتا ہے تو اڈے تے اللہ دا جدوں بھی فضل ہوئے اودی رحمت ہوئے خوشیاں مناؤ. میں کہ اس آیت کریمہ دے اندر جار مجرور دا تکرار ہے. حروف جارہ دا پہلا حرف با اے دے وچ تکرار نال آیا ہے، اور جتھے بھی حروف جارہ دا کوئی حرف آیت دے شروع وچ آ جائے اللہ اتھے تاکید ارشاد فرماندا ہے. رب شروع وچ تین تاکیداں بیان کر رہے ہیں، کل بفضل اللہ و برحمت ہی فابذالک. اگر فرمایا فل یفرحو، فا ضمیر لیفرحو امر، امر غائب، الامر للوجوب، امر وجوب واسطے آیا. یعنی اللہ حکم دے رہے ہیں میرا نبی تواڈے وال فضل بن کے آ گیا، میری رحمت بن کے آ گیا، یہ تھی آمد تے خوشیاں مناؤ. فرمایا فل یفرحو، اللہ حکمن کہہ رہے ہیں خوشیاں مناؤ. پتہ چلیا نماز دا حکم اگر قرآن نے چاہے تے نماز فرض ہو سکتی ہے، روزے دا حکم قرآن نے چاہے تے روزہ فرض ہو سکتا ہے، حج دا حکم قرآن نے چاہے صاحب استطاعت تے حج فرض ہو سکتا ہے، زکاة دا حکم آ جائے زکاة فرض ہو سکتی ہے. ملا جی اگر میلاد دا حکم قرآن نے چاہے یہ ضروری کیوں نہیں ہو سکتا؟ تو یہاں پہ اللہ فل یفرحو کہہ رہا ہے، فرحت مناؤ، خوشیاں مناؤ. اگر فرمایا ہوا خیر مما یجمعون، اے عہدے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے ہو. نبی پاک دا میلاد عہدے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے ہو. آج تک تو آڈے بچوں کوئی بندہ اے بیان کر کے نہیں دس سکتا کہ جدوں پتر دی شادی کرو تو کسے مفتی کو پوچھیا ہوئے دسو ہاں جی کتنا خرچہ کریے. کدی پوچھیا جائے پتر دی شادی کرن لگیاں، کدی پوچھیا جائے بھئی مفتی صاحب دسو ہاں پتر دی شادی تے کتنا خرچہ کریے. حالانکہ بے جا پیسے دا اسراف اللہ نے منع فرمایا، فضول خرچی اللہ منع کی تھی.
یعنی دنیا داری دے کمائے چگر پیسہ فضول خرچ کر دیو تے رب منع کر دے پر رب کعبہ دی قسم ہے جدو مصطفیٰ دے میلاد دیواری آئی فرمایا ہوا خیر مما یجمعون اے او دیناروں بہتر ہے جو تسی جمع کر دیو یعنی رب پہ دس رہا ہے پیام حالات خرچ کرو تے اے فضول خرچی ہے پر مصطفیٰ دے میلاد دے جمع کر کے رکھیں تے اے نہیں ٹھیک بلکہ میلاد دے خرچ کریا کر اے جمع کرنا لوں بہتر ہے عام صورتحال اللہ نے منع کیتا ہے کہ بے جا دولت نو خرچ نہیں کرنا لیکن جدو حضور دے میلاد دی واری آئی فرمایا یہ دے نالوں بہتر ہے جو تسی جمع کر دے یعنی جمع نہ کر کے رکھو میلاد دے خرچ کرو اور جمع ہمیشہ دو چیزاں کیتیاں جاندی ہیں مال یا آمال مال جمع کیتا جاندہ ضروریات زندگی واسطے اور اعمال جمع کیتے جاندے نے ضرورت آخرت واسطے اللہ فرما رہا ہے لوگو نبی پاک دا میلاد بنایا کرو تے جیڑا مال دنیا واسطے جمع کر دیو اے اوتے نالوں بھی بہتر ہے تے جیڑے اعمال آخرت واسطے جمع کر دیو نبی دا میلاد اوتے نالوں بھی بہتر ہے اگے فرمایا فَأَمَّا بِنِعْمَتِ رَبِّكَ فَحَدِّثْ اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو اچھا اللہ نے حکم دے دیتا ہے اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو اگے فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا اللہ دیاں لات داد نعمتانے جڑیاں گننیاں شروع کر دئیے تو نہیں گن سکتے اللہ فرما رہے اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو مثلا ہاتھ نعمت اکھا نعمت زبان نعمت کان نعمت پیر نعمت دولت نعمت اولاد نعمت جو کچھ اللہ عطا کیتا ہے یہ ساریاں نعمتاں اللہ فرماتا ہے اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو صرف یہ نہیں آکھیا چرچا کرو فرمایا خوب چرچا کرو میں ایگزامپل دین لگا مثال دین لگا تاکہ گل سمجھے چاہ جائے اللہ فرماتا ہے اپنے رب کی نعمتوں کا خوب چرچا کرو ساٹھے وچوں کوئی بندہ باہر نکلے دولت نعمت ہے کہ نہیں مچھی بولو دولت نعمت ہے کہ نہیں کوئی بندہ گلیے پہ جائے تو روڑا پاندہ جائے چرچا کردہ جائے چرچا انہوں نہیں کہندے کہ 5-7 بندے ایک کمرے چوڑ کے اندروں کنڈی مار لین تے اکھاں پاڑ پڑ ایک دوجے والبندے رہن انہوں چرچا نہیں آخدے چرچا کنوں کہندے نے جی میں تساں بینر چھپوا کے اشتہار لگوا کے اعلان کروا کے تے لوکاں نوں دسیا ہوئے لوکو آؤ نبی پاک دا میلاد انہوں کہندے نے چرچا روڑا پا کے دسنا ایک بندہ گلیے پہ آجے تے آکھے اوہ لوگوں میرے کو 1 کروڑ روپیہ آجے اوہ لوگوں 1 کروڑ روپیہ آجے ایک گلیے روڑا پاندہ لنگے گا چرچا کردہ لنگے گا دوجی کسے لنگڑی نہیں دینا ہے نعمت اللہ اندہ خوب چرچا کرو اگر کوئی دولت دا چرچا کرے گا تے لوگ کی کھو لینے تے جے کوئی بندہ باہر نکل کے اولاد بھی نعمت ہے تے کوئی چرچا کرے ہوئے لوگوں میرے 5 پتر جے تے کوئی کہہ سکتا کہا روڑا پایا ہی تیرے 5 نے تے گامے دے 8 نے مالکہ اولاد نعمت ہے اگر چرچا کران تے لوگ کی مذاق کر دیں دولت نعمت ہے اگر چرچا کران تے لوگ کی کھو لیں دیں وہ کیڑی نعمت ہے جدے چرچے دا حکم ہے فرمایا او نعمت جدے صدقے کائنات دیاں ساریاں نعمتہ تینو عطا کی دیاں او دے آن دے چرچے کریا کر پھر او دے صدقے جنیاں نعمتہ عطا کی دیاں اونا ساریاں نعمتہ دا حق ادا ہو جائے گا اس ایک نعمت دے چرچے نال ساریاں نعمتاں دا اللہ تعالیٰ فرماندا حق ادا ہو جائے پھر قیامت والے دن ساڈے کولوں ہر نعمت دے متعلق پوچھیا جانا
اللہ سانو پوچھنا ہے تینوں ہاتھ دیتے سن قرآن پکڑن واسطے تو چوری کرتا رہے اور اکھاں دتیاں سن روضہ رسول دی زیارت واسطے تے غیر اور کمل تکتا رہے اور زبان دتی سی نبی پاک دیاں نعتاں پڑھن واسطے تے گالیاں تے جھوٹ بکدا رہے اور پیر دتے سن تینوں مسجد چل کے جان واسطے تو سینما ہال چل کے جاندا رہیا اور تینوں دولت دتی سی نبی دے میلاد تے خرچ کر تو کنجراں کنجریاں تے خرچ کردا رہیا اولاد دتی سی نبی پاک دے دین دا عالم بڑا تے تم ایکٹر بنا چھڑیا اوے مسلمانوں اگر چھوٹیاں چھوٹیاں نعمتاں دے متعلق اللہ ساڈے کولوں پوچھنا ہے تے جدے صدقے اللہ اے ساریاں نعمتاں دتیاں کیا رب او دے والوں اے نہیں پوچھے گا او دے ہون دیاں خوشیاں بھی کردا رہیا کہ نہیں کردا رہیا اگر چھوٹی چھوٹی نعمت متعلق اللہ ساڈے کولوں پوچھے گا تے پھر بلا شبہ اس نعمت کے متعلق بھی یہ سوال کیتا جائے گا کہ دس ہوئے او دے ہون دیاں خوشیاں کرتا رہے ہیں کہ نہیں کرتا رہے تو جو کرتے ہیں وہ بتائیں گے حقیقت بات ہے بہت زیادہ دور کر چھڑے میں شعر پڑھاں گا تو انہوں کوئی فائدہ نہیں ہونا صرف کرنا دا چسکا ملنا تو پر جڑیاں گلان دے رہے ہیں دینا روح دا چسکا ملنا کاش کدی روحانی چسکا لین آؤ تو تقدیران بدل جان اسی کرنا دے چسکے لین واسطے ہونے اوہ شعر ساڑھا ذوق ہے پر مسلک ساڑھا اللہ دا قرآن تے سونے نبی دا فرمان ہے اسے واسطے آج کل دا وہابی تے دیوبندی نبی پاک دے میلاد تے فتوے لان والا ایک گل کہہ کے گل وچھار سکتا ہے ساڑھی گل اجاڑ دیتا ہے تے ساڑھے تے فتوے لا دیتا ہے کہ سنی صرف میلاد تے شعر ہی پڑھ دینے اینا کول کیڑی کوئی دلیل ہے اگر اساں شعر نہ سنے ہوندے قرآن سنیا ہوندا تے کوئی گل ہی نہ کردا اساں قرآن سنیا نہیں حضرات ان توجہ کرو میرے نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وسلم دے دیوانے میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد ایک کسے اور بھی منایا ہے میں کہا میں نے پیدا کرنا والے دی قسم ہے سب تو پہلا میلاد میرے رب منایا ہے آندھا جی رب نے تو دو جلسے کیتے سن ایک کیتا سی اپنی توحید دا تے دوجا نبی دی رسالت دا اے میلاد تو سن کتوں کڑ لیا میلاد تے ہے ہی نہیں ایک توحید دا جلسہ تے دوجا رسالت دا میلاد کتھے وچ میں علماء دے قدمہ تے ہاتھ رکھ کے جملہ دین لگا پورے قرآن پاک دے اندر میرے نبی پاک دی آمد دا ذکر تنہ سیگیاں نال اللہ نے کیتا ہے چوتھا سیگا نہیں آیا میں گرنٹی نالے کہہ رہے تین سیگے جاء بعثا ارسالا چوتھا سیگا نبی پاک دی ولادت واسطے نہیں آیا کہ آؤ ہاں ذرا وہ میثاق والی آیت پڑھ کے ویکھئے اگر اینا تنہ سیگیاں بچوں کوئی سیگا وہ دے وچ ہے تے پھر میلاد ہے ورنہ رسالت ہے بھئی گل دلیل نال کرنی چاہیے تین سیگے جا باسا ارسالا ہون اللہ فرما رہا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ آئے ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ اور پھر جب تم میں میرا رسول آ جائے اور پھر جب تم میں میرا رسول آ جائے میں کہا میں نے دس رب تے نبی دے آن دیاں گلنا کردہ پیا رسالت کتے بیان کردہ پیا نہیں سمجھ آئی تو نہیں اللہ فرماتا جب تم میں میرا رسول آ جائے یعنی نبی پاک دا اللہ میلاد بیان کر رہے لیکن فرق کی تو بندہ پوچھے سانے اگر اللہ نے میلاد منایا ہے تو پھر دوجے کیوں نہیں مناندے جڑے اللہ دی توحید دے ود ٹھیکے دار میں
انہوں نے بھی چاہیے پھر میلاد ہونا. میں کہ جدوں اللہ کیتا سی نا اپنی توحید دا جلسہ وہ دے وچ سارے ہی بلائے سن. نبی بھی آئے سن, ولی بھی آئے سن, نیک بھی آئے سن, بد بھی آئے سن, ساری مخلوقات نو بلایا سن. لیکن جدوں نبی دے میلاد دا جلسہ کیتا نا اللہ فرمایا ہون جلسہ ہے عقیدے دا, ہون صرف نبی بیٹھے رہن باقی اٹھ کے چلو. کوئی گناہگار اتھے نہ روے, کوئی بدعمال اتھے نہ روے, کوئی سیاکار اتھے نہ روے, سارے اٹھ کے بعد صرف نبی رو. یا اللہ کیوں؟ فرمایا میرا نبی پاک یہ دے میلاد وچ بھی ہمیشہ پاک ہی ہوندے رہن گے, کوئی پلیت نہیں آ سکتا. اللہ نے گل ہی ختم کر چکا. میں نے ایک بندہ کہنے لگا اچھا پھر اور کسے میلاد منایا؟ میں کہ اللہ دے فرشتیاں منایا. کنے منایا؟ اچھی بولو. فرشتیاں. نبی پاک دا میلاد حضرات مکے اندر ہویا. اللہ دا فرشتہ رب دی بارگاہ وچ عرض کیتی مالکا نبی پاک دی ولادت مکے اندر جا کے اجازت دے, اوتھے جا کے نبی پاک دے میلاد دیاں گلاں کریے. رب کائنات نے فرمایا اے پیارے فرشتے وہ کلا نہ جائیں, وہ جا 70,000 فرشتہ نال لے جا. وہ نبی پاک دے بوئے تے جا کے نبی پاک دے میلاد دیاں گلاں کرو. ایک اور فرشتہ آ گیا کہندا مولا میں بھی جانا چاہنا. فرمایا 70,000 دی جماعت تو لے جا, 12 دی شام نو چلا جائیں. ایک اور فرشتہ اٹھیا مولا میں بھی جانا. فرمایا 70,000 تو لے جا, تو 13 دی صبح نو چلا جائیں. اللہ دی بارگاہ وچ ہن توجہ کرو, وقت گزرتا رہا. نبی پاک تشریف فرما. نبی پاک دے غلام عرض کیتی آقا فرشتے کدوں تک آندے رہن گے, تہاڈا میلاد پڑھتے رہن گے؟ آقا فرمایا او فرشتیو او میرے غلاموں او جد تک قیامت نہیں آ جاندی اے آندے رہن گے, میرا میلاد پڑھتے رہن گے. تھوڑی جی آواز تے تھوڑی جی ڈلے. نعرہ رسالت, نعرہ حیدری, سیدی مرشدی, سیدی مرشدی, بڑی مہربانی. سیدی مرشدی. فرمایا آندے رہن گے, میرا میلاد پڑھتے رہن. پھر فرمایا صرف پرندیاں صرف فرشتیاں رب کائنات دے محبوب دا میلاد نہیں منایا بلکہ جانوراں بھی نبی پاک دے میلاد دیاں خوشیاں کیتیاں. مشرق دے پرندے تے جانور مغرب وال, مغرب دے شمال وال تے جنوب وال ایک دوسرے نو مبارک بادیاں او دین واسطے جاندے نے, نالے ترانے پڑھ دے نے. فجا محمد سراجم منیرا, فجا محمد سراجم منیرا, صلو علیہ کثیرن کثیرا, صلو علیہ کثیرن کثیرا. حضرات تسی کہو گے شاہ جی اے نبی پاک دے اگر میلاد دا شعر پڑھیا ہے اے عربی اندر پڑھ گئے ہو, اگر پنجابی اندر پڑھیا ہوگا تے سانوں بھی پتہ لگدا اسی تواڈے نال مل کے پڑھ دے. میں کہا چلو اسی پنجابی چ پڑھ لینے ہاں. او سب تو اونچی شان والا آ گیا, سب تو اونچی شان والا. مل کے پڑھو, سب تو اونچی شان والا آ گیا, اونچے رتبے پان والا.
حضرات ساڈے کول چنڈے کوئی نہیں اللہ بازو دیتے ہوئے نے جدو قیامت والے دن اس محفل پاک کا ذکر اوتھے کیتا جانا انہاں کہنا مولا انہاں کول چنڈے کوئی نہیں سن سانوں لہرا کے چنڈے بنا کے تیرے نبی پاک دیاں نعتاں پڑھ دے رہے اگر گوائیاں پہ گئیاں بیڑے پار ہو جانے اور مل کے پڑھو بازو لہرا کے پڑھو سب تو اونچی شان والا آ گیا سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا اونچے رتبے اجے بھی کچھ بندے ہونے جڑے باواں کھڑیاں نہیں کردے ساڈی مووی تے بندے نہیں باواں کھڑیاں کیوں کریے اے خیال نہ کرو اے مووی نہیں بندی تے نہ بنے پر دعا کریا کرو او انشاءاللہ او دے چاہیے جڑی ہر ویلے اوتے پئی بندی ہے ہن بازو کھڑے کرو او مل کے پڑھو سب تو اونچی شان والا آ گیا وہ سب تو اونچی والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا اونچے رتبے پان والا اللہ جڑے باواں کھڑیاں کر کے اج نبی پاک دی نعت پہ پڑھ دینے اج گھر جان آنکھ لگ جائے نبی پاک دا دیدار ہو جائے سب تو اونچی شان والا آ گیا اونچے رتبے پان والا آ گیا اونچے رتبے حضرات توجہ کرو اجے نبی پاک تشریف لے کے نہیں آئے رب کائنات نے فرمایا او جبریل نور دی چادر لے کے آ جبریل چادر لے کے آ گئے عرض کی تھی مولا کی کراں فرمایا مکے جا میرے گھر دی چھت تے جا کے نور دی چادر پا کے آ عرض کی تھی مولا اگے کپڑے دیاں چادراں پیندیاں ویکھیاں سن اج نور دی چادر پہلی باری اوے جواب آیا اس محبوب دے آن تو پہلے اوے کچیاں کوٹھیاں دیاں چھتاں جدوں اساں اوے نور دیاں چادراں نال اوے کج دینیاں جدوں نبی آئے گا او بے کساں دا کس بنے گا بے آسریاں دا آسرا بنے گا بے سہاریاں دا سہارا بنے گا حضرات جبریل نے آ کے اوے جدوں چادر پائی اوے لوگو آسماناں تے بدل گجیا جبریل بولیا اوے بدلا تو کیوں گجنا آندا مینوں وی دے جبریل کی کہندا ہے توں کیوں گجنا آندا مینوں وی دے آندا کی منگنا آندا جو نبی پاک دی آمد دا صدقہ اللہ نے بیعت اللہ نے دیتا مینوں بھی دے او مینوں بھی عطا کر جبریل کہتا میں کہونا اوے دین والا او دے کولوں منگ او جتنے بیعت اللہ نو عطا فرمایا دل رب دی بارگاہ وچ عرض کیتی ہے مولا نبی پاک دی آمد دا انعام عطا کر اللہ فرمایا بدلا اوے ورنا شروع کر دے آندا مولا ایک ایسا انعام ہے اگے جدوں حکم دیندا رہیا وردہ رہا آج آکھیں گا ور جانے پر انعام کوئی انوکھا دے کوئی انعام کوئی وکھرا دے اللہ فرمایا ہوئے بدلا اگے جدوں وردہ رہے ہیں وہ پانی دیاں چھٹاں پاندہ رہے ہیں وہ پانی دیاں کڑیاں پاندہ رہے ہیں ان پانی دیاں چھٹاں نہیں پانیاں ایک کڑی امبر دی پا ایک کڑی زعفران دی پا ایک کڑی مشک دی پا ایک کڑی کستوری دی پا اوے فضاواں مہک جان گیا روڑے پہ جان گے اوے لوگو مبارک ہوئے سونا آ گیا آمد مصطفیٰ آمد مصطفیٰ آمد
آمد مصطفیٰ آمد مصطفیٰ آپ آئے تو رت مستانی ہو گئی آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی آپ آئے تو رت مستانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی اور جب سے ہوئی آمد میرے سرکار کی جب سے ہوئی آمد میرے سرکار کی دنیا کی ہر چیز سہانی ہو گئی دنیا کی ہر چیز سہانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بڑھ گئی جس پر ایک نظر سرکار کی بڑھ گئی جس پر ایک نظر سرکار کی وہ تو روپ نگر کی رانی ہو گئی وہ تو روپ نگر کی رانی ہو گئی بن دیکھے دنیا دیوانی ہو گئی بن دیکھے دنیا حضرات ان توجہ کرو ادھر اللہ دا قرآن بولیا واللیل اذا عسعس والصبح اذا تنفس اور رات دی قسمیں جڑی رک رک کے گزر رہی ہے صبح دی قسمیں جڑی تیزی نہ لا رہی ہے مولا ہر رات گزر دی ہے ہر صبح ہوندی ہے ہر رات دی قسمیں ہر صبح دی قسمیں جواب آیا ہر رات دی قسم نہیں ہر صبح دی قسم نہیں قسم جدو فرمائی جائے آلہ شہدی عرفہ شہدی مولا فرقہ دی قسم فرمایا سن لے اس رات اس صبح دی قسم جدے وچ میرا پیارا محبوب آیا اس رات اس صبح دی قسم اس رات اس صبح دی قسم جدے وچ حضور آئے اور ملا معین کاشفی کی فرماندے نے رات رب دی بار کے چرز کر دیئے مالکہ رک رک کے اس واسطے گزر رہی ہیں تیرے نبی دی ولادت دی نسبت میں نو مل جائے صبح کہہ دیئے میں تیزی نہ اس واسطے آ رہی ہیں تیرے نبی دی ولادت دی نسبت میں نو ملے رات کہہ دیئے اگر نسبت مصطفیٰ میں نو نہ ملی تو میں محروم رہ جانا صبح کہہ دیئے اگر ولادت مصطفیٰ دی نسبت میں نو نہ ملی تو میں محروم رہ جانا اللہ فرمایا اے رات صبح غم نہ کرو میں اپنے نبی نو وہ ایک کلان گا یو دوں رات جا رہی ہوئے گی صبح ہو فرمایا محبوب نو کلان گا یو دوں رات جا رہی ہوئے گی صبح اور حضور دی ولادت کدوں ہوئی ہے نور پیر دے ویلے تو انہوں پتہ ہے نور پیر دا ویلا کیوں آکھ دے نبی پاک نے نور تے جیسے دن آئے ہو سی پیر دا اس واسطے کہنے نور پیر دا ویلا اور اسی میلاد کیوں منانے ہیں ساڑھے دل دی نیت ہوندی ہے مولا میلاد دے نبی تو انہوں سمجھ نہیں آئی تسی اگر میرے نال مل کے لفظ آکھو گے پھر تو انہوں اس گال دا مطلب سمجھ ہونا سارے آکھو مولا میلاد دے نبی پتہ چلیا نبی پاک دا میلاد انہیں منانا ہے جنہوں نبی نال ملن دا شوق
ہر بندے دی قسمت چ نہیں. مینوں ایک بندہ کہنے لگا صحابہ اکرام نے میلاد نہیں منایا شاہ جی تے تسی کیوں مناندے اونا چنڈیاں نہیں سن لائیاں تسی کیوں لاندے اونا بینر نہیں لائے تسی کیوں لاندے اونا مرچاں نہیں لائیاں تسی کیوں لاندے توجہ نہ اگر مثال سمجھ آ گئی تو انشاءاللہ مسئلہ واضح ہو جائے. ایک کندی ہے جڑ ایک کندہ تنا جڑ ہوئے تے تنا ہوگا جڑ نہ ہوئے تے تنا نہیں ہوتا جڑ زمین تے تنا بار جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے تے جے کوئی آ کے تنے نو آکھے اوے تیری جڑ پھل نہیں دیندی تو کیوں دینا ہے وہ آکھے گا اوے بدبختا میری جڑ ہے تے پھل دے رہے ہیں. تسی مثال نہیں سمجھ رہے میری اور میری محنت نو ضائع پہ کر دے ہو. جڑ پھل نہیں دیندی تنا پھل دیندا ہے جے کوئی تنے نو جا کے آکھے تیری جڑ پھل نہیں دیندی تو کیوں دینا ہے وہ آکھے گا بدبختا میری جڑ نہ ہوندی میں کدی پھل نہ دیندا جڑ ہے تے پھل دے رہا پر فرق ہے وے میری جڑ زمین وچ رہ کے اپنے طریقے نال کم کر دی ہے میں باہر رہ کے اپنے طریقے نال کم کرنا. او سنیوں صحابہ ساڈی جڑ نے او مناندے رہے نے تے اج اسی منا رہے ہیں پر فرق ہے وہ اپنے دور دے مطابق مناندے سن اسی اپنے دور دے مطابق منا رہے ہیں. اور اگر کوئی یہ کہے اونا چنڈیاں نہیں سن لائیاں تو تسی کیوں لاندے او پاگلا جدوں قرآن پاک پتھراں تے لکھیا جاندا سی قرآن پاک ہڈیاں تے لکھیا جاندا سی قرآن پاک پتیاں تے لکھیا جاندا سی جدوں قرآن پاک لکھن واسطے کاغذ میسر نہیں سی تو چنڈیاں دا تقاضا کریں تے پاگل آندا اونا بینر نہیں لائے تسی کیوں لاندے ہو. میں کہا نبی پاک دے چچا حضرت حمزہ جامع شہادت نوش کیتا ہے ایک چادر چاچے دا سر کھج دے تے پیر ننگے پیر کجن کا سر ننگا آقا فرمایا میرے چاچے دا سر کج کے پیران تے کہا پا دیو جدو کفن واسطے کپڑا میسر نہیں سی تم پینران دا تقاضا کریں تے پاگل ہیں. میلاد بھی مناندے رہے میلاد اسی بھی منانے ہیں پر فرق ہے وہ اپنے دور دی سہولیات دے مطابق مناندے رہے اج اسی اپنے دور دی سہولیات دے مطابق منا رہے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی. توجہ ہے آندھے نے لائٹنگ کیوں کر دے میں زواجر دی روایت پڑھن لگا توجہ کرے توس تبری یمنی چو چلے کھیلا نال لے لیا چراغ لے لیا تیل لے لیا بتیاں لے لیا رسیاں لے لیا اپنے دوستانو نال لے کے چلدا چلدا مدینہ پاک آگیا مسجد نبوی داخل ہویا تک کہ نبی دے صحابہ بیٹھے انہوں نے ملن تو بعد اپنے ساتھیاں نو کہنے لگا اوے مسجد تے رسیاں لٹکا دیو پوری مسجد تے رسیاں لٹکا دیتیاں گئیاں وچ چراغ رکھ کے تیل وچ پانی ملا کے وچ پایا وچ بتیاں لا کے مسجد روشن کیتی ادھر مسجد روشن ہوئی ادھر آقا آ گئے. آقا علیہ السلام نے پوچھا مسجد نو روشن کنے کیتا ہے صحابہ کہتے ہیں وہ توس تبری یمنی چو آیا جنہیں مسجد روشن کیتی. آقا دی زبان دے لفظ سنو فرمایا نورت المسجد کا نورت الاسلام او مسجد روشن کرنا آیا انچ لگ دے جمیں اسلام روشن کر چھڑے او مسجد روشن کرنا آیا انچ لگ دے جمیں اسلام روشن کر چھڑے نورت اللہ فی دنیا والآخرہ او مسجد روشن کرنا آیا اللہ تینو دنیا تے بھی چمکا دے تینو آخرت وچ بھی چمکا دے. اے جملے صرف او دے واسطے یا کھیلا حضور نے نورت اللہ فی دنیا والآخرہ اللہ تینو دنیا تے بھی چمکاوے تے آخرت وچ نہیں حضور دے ہر اس عاشق واسطے دعائے جدوں جدوں حضور دا میلاد آئے اپنے گھرانوں بھی سجائے اپنی مسجداں بھی سجائے اونا میں نے ایک بندہ کہنے لگا شاہ جی انیاں بتیاں میں کہا خیر ہی آندہ بجلی ضائع ہوندی میں ساڈے ملک دے کدی آئی نہیں آندہ نہیں بتیاں تھوڑیاں ہونیاں چاہیے میں کہا کنیاں آندہ ایک ادھی بتی نال بھی تے کام چل جاندا ہے میں کہا جتھے ایک تے ادھی نال چلدا ہے تہاڈا چلدا ہے ساڈا نہیں سمجھ آئی تو
نہیں سمجھ آئی او گاما کانا میں کہ جتھے ایک کدی نال چلدا تہاڈا چلدا ساڈا نہیں او کسے نے کانے نو آکھیا انے آندا پا جی انے نہیں کانے ایک اکھ نال جتھے چاواں جدوں چاواں جا بھی سکنا تے آ بھی سکنا میں کہ مولوی تیریاں کنیاں اکھاں نے آندا دو تے میں جے ایک کڈ دئیے تے کام تے چلے گا آندا شاہ جی کام تے چل جانا ہے پر چہرہ سونا نہیں لگدا میں کہ ہوئی تینوں میں دسنا چاہنا تیریاں دماغ اکھاں وچوں ایک کڈ دئیے تیرا چہرہ سونا نہیں لگدا لائٹاں تھوڑیاں ہون تے نبی دے میلاد والا بیڑا سونا نہیں لگدا پر او دے واسطے جدے دل وچ حضور دا پیار ہے جدے دل وچ حضور دی محبت نہیں انہوں یہ گلاں سمجھ نہیں آ سکتی توجہ ہے انہوں قطن طور تے گلاں سمجھ نہیں آ سکتی جدے دل وچ حضور دا پیار نہیں جڑے کہندے نے حضور دے میلاد دی خوشی کیوں کر دے تو دی عقل تے حیران خوشی کیوں کر دے میں کہ اللہ دا قرآن پڑھ کے ویکھ حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو اکٹھیاں کر کے فرمایا وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ احمد اوے میں تو انہوں بشارت دے کے جا رہے ہیں میں کہ مولوی جی جے تھوڑا جا پڑھے ہو نا اے جڑی لفظ وَمُبَشِّرًا اے جڑا بشارت ہے اے فوتگی والے گھر آکھی دیئے علمی گلاں نہیں تسی سمجھ دے یہ تو شعر سنایا ہوندا ہن سبحان اللہ بھی تے پھر سارا کچھ ہی ہو جانا آئے توجہ کرے میں کہا جڑا لفظ بشارت ہے نا جڑا عیسیٰ علیہ السلام کہہ رہے ہیں میں تو انہوں خوشی دی خبر سنا کے جا رہے ہیں وہ میرے تو بعد ایک شانہ والا رسول آئے گا جدا نام احمد ہوئے گا میں کہا نبی دس کے گیا وہ خوشی دی خبر تو انہوں دے رہے ہیں تے جڑے جڑے آن دے جان گے وہ دے آن دیاں خوشیاں منایا کرے نالے توجہ ایک گلتے ہو رکھیا جائے جیڑا بندہ اپنے ابے دے طریقے نو چھڑ جائے نا لوکی اندنے حرامی ہے اچھا میریاں گلنا تے حیران ہو جاندے نے جیڑا بندہ اپنے ابے دی سنت نو چھڑے وہ بندہ کی ہے ہوڑی بول دیو یار حضرت آدم علیہ السلام نے اپنے پتر نو بلایا شیس نو بلا کے فرمایا اوے پترا آخری لمحات تک اللہ دی توحید دا دامن کدی نہ چھڑیں نبی پاک دی محبت دا دامن نہ چھڑیں عرض کی دی ابا جان اللہ دی توحید تے ٹھیک ہے پر نبی پاک دا پیار کوئی لازمی ہے حضرت آدم فرمایا لولا محمد و امتہ لما خلقت الجنت ولا النار ولا الليل ولا النهار ولا الشمس ولا القمر وملكا مقربا ولا نبيا مرسلا ولا اياك فرمایا پترا اگر رب کائنات محمد مصطفیٰ ہوتی امت نو اگر او پیدا نہ کردا نہ دن بنا دا نہ رات بنا دا نہ جنت بنا دا نہ دوزخ بنا دا نہ فرشتے پیدا کردا نہ نبی پیدا کردا ولا ایاکا و ناو تینوں پیدا کردا لولا کا لما اظہرت ربوبیہ اگر انہوں پیدا کرنا مقصود نہ ہوتا اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا میں کیا ساڑھے ابے نے نبی پاک دا میلاد پڑھ کے اعلان کر کے دسے وہ جدوں تو آتا پیوت پیا پڑھ گئے تے تو کیوں نہ پڑھے تے جیڑا ابے دی سنت تے عمل نہ کرے طریقے تے نہ چلے لوکیاں دے نے اے ابے آڑا ہی نہیں اے حرامی ہے میں کیا جنہیں حلالی ویکھنے ہونا ربیع الاول دی 12 نو آکے ویکھنے جنا حلالی ویکھنے ہونا ابے دی سنت تے عمل کرنا ہیں وہ 12 نو آ کے ویکھیا کرے مینوں کہندا تسی 12 ربیع الاول دی چھٹی کر دے ہو پھر جناب جلوس بھی کر دے ہوئے کسی ان پڑھ مولوی نہ گل کیتی ہوندی ہو سکدا تیری مان نہیں جاندا میں کہ لیا قرآن پاک سورہ بقرہ شریف
میں گل کوئی اولے نہیں کرتا مسجد بیٹھا قرآن پاک الماری کے ترجمے والا قرآن چکو حضرت یونس علیہ السلام جدو مچھلی دے پیٹ چ گئے اگر حوالہ دلیل غلط ہوئے تو سید ذمہ دار ہے جیڑا مولوی سٹیج تے بہ کے بکواس کرے دی زبان کتر کے کتے آ کے سٹ دے بالکل حق گوئی کرنا بندہ ممبر تے بیٹھ سکتا ہے میں قرآن پاک دا حوالہ دیتا ہے حضرت یونس علیہ السلام جدو مچھلی دے پیٹ چ گئے تے جس دریا وچ مچھلی رہندی سی او دے کنارے تے ایک بستی والے سن جڑے ہفتے والے دن مچھلی دا شکار کرتے سن تے ہفتے نو وہ مچھلی اس کنارے تے ہوندی سی جدے پیٹ تے اللہ دا نبی ہے اللہ فرمایا او بستی والے ہفتے والے دن اج تو شکار نہیں کرنا یاد کی کریے فرمایا وہ چھٹی کرو جانتا کیوں فرمایا ہفتے والے دن اس کنارے تے وہ مچھلی آؤندی ہے جدے پیٹ وچ میرا نبی موجود ہے اللہ دس چھڑیا ہے اگر کوئی پاک دن آ جائے یا مبارک ہستی آ جائے تے چھٹی کرانا رب دی سنت ہے پھر کہندہ جلوس کیوں کر دے جدوں مچھلی کنارے تے ہوندی سی نا تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے جلوس بنا کے نکل دیاں سن اس کنارے تے ہوندیاں سن اس مچھلی دا طواف کر دیاں سن جدے پیٹ چلا دا نبی آئے اوہ سنیوں مزہ لبو اس گل دا جدو مچھلی ہفتے نو اس کنارے تے ہوندی سی نا تے پورے دریا دیاں مچھلیاں اکٹھیاں ہو کے اس کنارے تے ہوندیاں سن اس مچھلی دا طواف کردیاں سن جدے پیٹ وچ اللہ دا نبی ہے ہن غور کریا جے اس دریا وچ کلیاں مچھلیاں نہیں سن رہندیاں مینڈک بھی رہندے سن جنہاں نو پنجابی وچ ڈڈو آکھدے او کی کردے سن جدو مچھلیاں اکٹھیاں ہو کے تے ٹردیاں سن نا او نال نہیں سن چلدے کناریاں چپوتھے دے کے گڑیں وہ گڑیں بڑا کر دے سن نال نہیں سن چلتے تسی آکھو کہ شاہ جی مچھلیاں کیوں ہوندیاں سن میں کہا مچھلیاں اس تو ہوندیاں سن وہ سن حلالی تے نبی دی عظمت نو جان دیاں سن اس واسطے اکٹھیاں ہو کے نکل دیاں سن تے مینڈک سن حرامی وہ نبی دی عظمت نو نہیں سن جان دے میں کہا جنہاں نے حلالی ویکھنے ہونا 12 نو آ جاوے یا رسول اللہ کہن والے سارے نعرہ رسالت نعرہ رسالت خوشی کس بات کی خوشی کس بات کی خوشی کس بات کی توجہ ہے جی اگر میں اس باتیں سے اتنا دلائل دیندہ گیا تو دلائل بہت دور نکل جانے اور قرآن پاک میں آیتاں تے حدیث نہیں مک سکتے ہیں اس بارے کہ حضور کا میلاد کس نے منایا ہاں کیا حضور دا میلاد خود حضور منایا نبیاں تے منایا ہی منایا پر نبیاں تے میلاد منانے تے ساڑھے میلاد منانے تھوڑا جا فرق ہے تے فرق کو انہوں نے پتہ لگ جانا اچھا نبی آن کے کہندے رہے سونا آ رہا ہے نہیں سمجھ آئی تو حضرت آدم آئے تھے کیا سونا آ رہا ہے شیش آئے سونا آ رہا ہے ابراہیم آئے سونا آ رہا ہے اسماعیل آئے سونا آ رہا ہے نوح آئے سونا آ رہا ہے داؤد آئے سونا آ رہا ہے زکریا آئے سونا آ رہا ہے یعقوب آئے سونا آ رہا ہے یوسف آئے سونا آ رہا ہے موسیٰ آئے سونا آ رہا ہے عیسیٰ آئے سونا آ رہا ہے نبی آ کے میلاد منا کے یہ اعلان کرتے رہے سونا آ رہا ہے آ رہا ہے آ رہا ہے سنی میلاد منا کے بندے کٹھے کر کے اعلان کر کے دس رہے مبارک ہوئے سونا آ گیا لو جی آ فرق جی وہ کہیں رہنے آ رہے ہیں اسی کہنے آ گیا لو اے فرق جی نبی پاک نے اپنا میلاد خود منایا حضور نے میلاد کے منایا پیر شریف دا روزہ رکھیا حضور پیر شریف دا روزہ سومار دا روزہ تے لوکاں پوچھے صحابہ پوچھا حضور پیر دا روزہ کیوں رکھے فرمایا میری اس دن ولادت ہوئی ہے میں شکرانے دا روزہ رکھے منو خوشی ہے میں خوشی ہے روزہ رکھے میں اس دن آیا آقا روزہ رکھ کے دسے ہے پر جس دن میں آیا میں بھی خوشی کیتی ہے تسی بھی کریا کرو اگر کوئی یہ انکار کرے کہ حضور نے میلاد نہیں منایا یا حضور نے کیسے منایا تو بخاری شریف کی ایسا حدیث کا انکار کر کے بخائے
حضور نے خود ممبر اگے کر کے حضرت حسان نے فرمایا ذرا میری نعت تے پڑھ ہائے وَآسَنُ مِنْ قَلَمْ تَرَكَتُ عَيْنِي وَآسَنُ مِنْ قَلَمْ تَرَكَتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ وَآسَنُ مِنْ قَلَمْ تَرَكَتُ عَيْنِي سونیا تیرے ورگا سونا میری آنکھ نے ویکھیا ہی نہیں وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدِ النِّسَاءُ لفظاں تے غور کرنا ہے تو اڈے ورگا سونا میری آنکھ نے نہیں ویکھیا وَأَجْمَلُ مِنْ قَلَمْ تَلِدِ النِّسَاءُ تے میری آنکھ تو اڈے ورگا سونا ویکھے کیویں کسے ماں نے پیدا ہی نہیں کیتا مینوں سچی دسیا جی اے پیدا کرنا والدہ یالدو میلادن میلاد کا معنی ہے حضور کی ولادت کا ذکر کرنا اے جدوں حسان پاک نے لفظ پڑھے نے اللہ نے تے ایڈا کسے ماں نے تے ایڈا سونا پیدا ہی نہیں کیتا میرے نبی نے آکھیا ہوئے حدیث تے لفظ بخا دیو پر نبی پاک نے آکھیا ہوئے حسان خاموش چپ میری ولادت کا ذکر نہیں کرنا تے میرے سامنے ہی بہ کے تم میری ولادت کا ذکر کر کئی اڈے بندے نے آخ دے نے ملاد منانا تے شرک ہے میں کہا پاگلا اللہ لم یلد و لم یولد اللہ دا نہ کوئی پتر ہے تے نہ ہی اللہ کسے دا باپ تے نہ ہی وہ کسے دے وچوں تے نہ ہو دے وچوں کوئی وہ لم یلد و لم یولد تے سنی میلاد منا کے تے شرک دا خاتمہ کر رہے ہیں شرک تے ہوئے تاں جی آکھیے اللہ بھی لم یلد و لم یولد تے نقل کفر نہ باشد رسول اللہ بھی ہونے تے پھر ہو گیا شرک تے جے اسی کہنے ہیں اللہ دی ذات پیدا ہون تو ہی پا کے نہ وہ پیدا ہوئے نے تے نہ اللہ کسے دا پتر تے نہ باپ تے نبی پاک دی ولادت بیان کر کے سنی دس دینے وہ لوگوں اللہ پیدا ہون تو پا کے پر نبی دی ولادت ہوئی ہے پتہ چلے شرک نہیں یہ تے شرک دا خاتمہ ہے ایک ہے کہ نبی پاک دی ولادت ہوئی یہ شرک کا خاتمہ ہے شرک نہیں اور جیڑا بندہ شرک دا فتوہ لائے شفا شریف نے اندر قاضی اجاز مالکی فرماندے نے اگلا بندہ جدے اتے شرک دا فتوہ لگ رہا ہے اگر وہ اس گل دا حامل نہیں تو وہ فتوہ ہو دے اتے ہی لوٹ جائے گا پتہ چلیا سنی تے ہر دم شرک مٹا رہے میلاد منا کے تے شرک مٹا رہے اسی تے کہنے ہیں عید سے بھی تجھے بڑھ کے رتبہ ملا اے ولادت کے دن تیری کیا بات ہے عید سے بھی تجھے بڑھ کے رتبہ ملا اے ولادت کے دن تیری کیا بات ہے اور تیری جولی میں ہر ایک سعادت پڑی تیری جولی میں ہر ایک سعادت پڑی اے سعادت کے دن تیری کیا بات ہے اے سعادت کے دن تیری کیا بات ہے
हजरात तवज्जो करो, नबी पाक अपनी अम्मी जान दे शिकमे पा के चाहे हजरत आमिना फरमांदियां मैं पीनी पीनी खुशबू अपने जिस्म चो सूंघदी रही हां। हजरत आदम अलैहिस्सलाम बुला के आखिया आमिना इत्थों अब्दुल्ला दे जान दा कोई गम नहीं। आखिया बाबा की गल है? फरमाया बेटी अगर गम होंदा खुशबुआं कदी ना लांदी। आखिया बाबा घरों ते बाहर कदी गई नहीं, खुशबुआं कित्थों लिया के मैं इस्तेमाल करनी। हजरात तवज्जो करया जे वो कहंदियां ने कदी बाहर ते गई नहीं। आखिया पुत्रा तेरे जिस्म विचों ऐसी खुशबू आउंदी है मिस्र दे इत्रा विच ऐसी खुशबू नहीं, ए शाम दे इत्रा विच ऐसी खुशबू नहीं। आखिया बाबा जदों दा रब्बे कायनात ने ए नूर अता कीता है पता मैनू भी कोई नहीं खुशबुआं कित्थों आउंदियां। फिर फरमानियां बाबा जान एक दिन अपने कमरे च लेटी हुई अचानक जिक्र दी आवाज आई अल्लाह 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 अल्लाह। मैं उठ के बैठ गई, देखा कमरे च कोई नहीं, दरवाजा खोलिया ते बाहर भी कोई नहीं, आके लेट गई। आवाज आई आमिना जदों जिक्र दी आवाज आवे ए उठ के ना बैठया कर, दरवाजा ना खोलिया कर, तेरे पेट अंदर जेड़ा बच्चा है ओ मेरा रसूल है, तेरे पेट अंदर मेरा जिक्र करदा। तेरे पेट अंदर जेड़ा बच्चा है वो मेरा महबूब है रसूल है ते तेरे पेट अंदर मेरा जिक्र करदा है। फिर हजरत आमिना कहदियां ने जेड़े पत्थर ते मेरा पैर हुंदा है ना वो पत्थर नहीं रहिंदा मोम बन जांदा। अमूमी तौर ते बच्चा मां दे पेट च होवे ते मां नू बोझ हुंदा। फरमाया मेरा नबी नूर है ते हजरत आमिना कहंदियां मैनू पैदा करने वाले दी कसम है हुजूर दा नूर मिलिया ते मैनू 9 महीने बोझ ही नहीं आया, 9 महीने तक बोझ नहीं आया। फिर फरमांदियां मोहल्लेदारा जदों पानी लैण वास्ते जदों खूह ते जांदियां सन मेरा इंतजार पहला करके नहीं सन जांदियां, हुण इंतजार करके जांदियां। आखिया बेटी हुण तेरा इंतजार क्यों कर दियां? आखिया बाबा हुण इंतजार इस वास्ते कर दियां जदों रब्बे कायनात ने ए नूर अता कीता है मैं खूह दे किनारे ते जानी हां, खूह दा पानी मेरे वल वेख के आपे ही किनारे ते आ जांदा। हुण मेहनतां मुक गईयां, मुशक्कतां मुक गईयां, हुण कहंदियां नी रुक जाओ आमिना जा लवे। आमिना खूह ते जांदी है ते पानी किनारे ते आ जांदा है। फिर हजरत आमिना आप फरमांदियां 4 बीबियां मेरे कोल आईयां, पुछया बीबीओ तुसी कौन हो? एक कहंदी है मेरा नाम हव्वा है, दूसरी कहंदी है मेरा नाम हाजरा है, तीसरी कहंदी है मेरा नाम मरियम है, चौथी कहंदी है मेरा नाम आसिया है। पुछया तुहाडे बड़े मकाम बड़े मर्तबे ने इत्थे किवें आईयां? उन्हां क्या बीबी असे वाकई साडे बड़े मर्तबे ते मकाम ने, पर अल्लाह फरमाया ए पाक बीबियो अगर होर मकाम लेना जे मक्के जाओ मेरे आखिरी नबी दी मां दियां खातिमा बन जा। नारे तकबीर, नारे रिसालत, नारे हैदरी, अज़मत व शान मुस्तफा पीर सैयद शाहद हुसैन गर्देजी साहिब। हजरत आमिना फरमांदियां ने तुहाडे बड़े मर्तबे मकाम ने ते इत्थे किवें आईयां? उन्हें कहा अल्लाह फरमाया मर्तबे होर लैणे जे ना ते मेरे नबी दी मां दियां खादिमा बनो, जिदी खादिमा हव्वा बने, हाजरा बने, आसिया बने, मरियम बने, उन्हां खादिमा दे ए मकाम ने। मखदूमा दा की मकाम होवे, मखदूमा दा की मकाम हो। फिर हजरत आमिना फरमांदियां खराज मिन्नी नूर
میرے وچوں نور خارج ہویا میں اپنے کوٹھے وچ لیٹ کے ملک شام دے محلات دا نظارہ کیتا ہے ایسے واسطے سے کہنے ہیں وہ چن چڑھیا مینا تے لال چن چڑھیا مینا تے لال دا چن چڑھیا مینا تے لال چن چڑھیا آمینہ دے اوے لال دا مک گیاں دنیا تو راتاں کھالیاں مک گیاں دنیا تو راتاں کھالیاں حضرت صفیہ میرے ملاد پڑھن دی آخری گل حضرت صفیہ نبی پاک دی پھپھی جان آپ فرماندیاں نے بچہ پیدا ہوئے تے سب تو پہلا دائی بچے دا ناڑو کٹ دی تے میں ناڑو کٹن دا ارادہ کیتا تے ویکھ کے حیران رہ گئی آقا دا تے ناڑو ہے ہی کوئی نہیں توجہ کرو حضرت صفیہ کہندیاں نے ناڑو کٹن لگی تے ویکھ کے حیران رہ گئی آقا دا ناڑو ہے ہی کوئی نہیں ایک بندہ میں نے کہندہ شاہ جی ناڑو تے ہے سی پر کٹیا ہویا سی میں کہنا ہے ہی نہیں کہندہ شاہ جی وجہ کی میں کہا بچہ ماں دے پیٹ چھوڑے نا تے بچے نو ماں دے پیٹ وچ خوراک دی محتاجی ہوندی ہے تے ناڑو دے ذریعے خوراک ماں دے پیٹ چو بچے دے پیٹ وچ منتقل ہوندی ہے پر میرا نبی نور اس واسطے میرے نبی نو ماں دے پیٹ خوراک دی محتاجی نہیں سی اس واسطے ناڑو ہے ہی کوئی پھر فرماندیاں نے غسل دین دا ارادہ کیتا کہ غسل دے ماں آقا دیاں بلدیل زلفہ وچوں پانی دے قطرے ٹپک رہے آواز آئی صفیہ غسل نہیں دینا اے میرا محبوب ہے اساں غسل دے کے کلے آئے پھر فرماندیاں نے میں دل وچ سوچیا حضور دیاں اکھاں وچ سرما پاواں تے آقا جدوں اکھاں کھول کے میرے چہرے اُتے لائیاں نا فرماندیاں ودھوہا مکھڑا واللیل زلف آزاغ دا کجلا پایا ہے ودھوہا مکھڑا واللیل زلف مازاغ دا کجلا پایا ہے سارے اے ہوئی آخ دینے وہ سارے اے ہوئی آخ دینے واہ واہ رب نے یار سجایا ہے وہ سارے اے ہوئی آخ دینے واہ واہ رب نے یار سجایا اللہ تعالیٰ سانو سمجھن دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین